لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. محمد مصطفیٰ کہیے صلی اللہ علیہ وسلم. محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے. ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے. محمد مصطفیٰ کہیے کہ روپیہ مل گیا. سبحان اللہ ماشاءاللہ. اللہ پاک انہاں دی زندگی کیوں میں جیبیں بھی پا لوں. کیوں جی اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے. تسی ویکھو سبحان اللہ نہیں کہندے. اللہ نہیں کہندے سبحان اللہ کہہ دیو. انا للہ پڑھ چھوڑو جو نہیں ہوتی. سبحان اللہ. محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے. ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے. راستہ راستی بھول گئے اتے راست تقوی نو پائی ول میاں اتے ول کڈنے دا تینوں ول نائی. ادھر جائیں جنوں ول میاں تے بلی ول کھڑا کے ول ہو گئے. توجہ تے بلی ول کھڑا کے ول ہو گئے تے تو بل اندر پایا ول میاں. اوہ تو ول ول ہو سی او جد رب ہو سی تیرے ول میاں. ہر قسم دی حمد و ثنا. تانوں پتہ ہے کہ میری طبیعت دا بھی ساؤنڈ دی ٹانٹاں چ تقریر میری نہیں ہوندی. توجہ میرے بارے ساؤنڈ بڑا سونا ہے جانی ساؤنڈ. اللہ پاک انہوں سلامت رکھے. آواز جڑی نا بالکل تسی نارمل کر دیو. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہیں. آج دا عظیم و شان فقید المثال تبلیغی اور اصلاحی پروگرام اس مسجد امام و خطیب جناب محترم حضرت مولانا عبدالقدوس صاحب حافظہ اللہ تعالی اور میرے پیارے بھائی شوکت صاحب اور محب علماء جناب محترم بھائی رضوان صاحب آف طائف اس صبح اللہ دے فضل نال سعودی عرب روانہ ہو رہے ہیں. جاندے عمرہ کرنگے انشاءاللہ. ساڑھے واسطے دعا بھی کرنگے. کہو انشاءاللہ. سارے کہو انشاءاللہ. اور مار کیمرہ انہاں کے کہے انشاءاللہ. ساڑھے بھائی رضوان صاحب ماشاءاللہ. اے رضوان بھائی نے ماشاءاللہ. انہاں نے آج پروگرام بھی سانو دعوت بھی دیتی. دعا کرو اللہ پاک انہاں نو اتھے سانو یاد رکھنے دی توفیق دے. میرے پیارے بھائی سونے ویر ماشاءاللہ. رضوان بھائی میں تے آگیا سا عمرہ مطلب انہاں نے پروگرام رکھیا سی تو میں لیٹ ہو گیا. بائی دا انہاں دا جلسہ دی تے بائی میں اتھے سا ماشاءاللہ جدے وچ بیان کر رہا سا. اسے رات ہی فلائٹ سی جدو انہاں دا بیان مطلب جلسہ سی. اللہ پاک اے ویکھو نا ساڈا تہاڈا پیار کوئی خونی رشتہ ہے کو مامے چاچے دے رشتہ اللہ دے دین دا. محترم قاری جمیل ربانی صاحب نے بڑا سونا بیان کیتا ہے اور میرے بزرگ ماشاءاللہ کی نام ہاں جی
بھائی عبد اللطیف صاحب ساڈے بڑے بھرا نے ماشاءاللہ، انہوں نے دین واسطے، بلکہ انہوں نے میرے واسطے نہیں، دین سن کے نہ 1000 روپیہ قاری صاحب نے دیتا، 1000 مینوں دیتا، اللہ پاک انہوں دی زندگی دراز فرمائے۔ ویکھو نا میں منع ساڈے ویکھو نا بڑے بڑے پیسے لکھاں کمیٹیاں برباد ہو جاندیاں نے، اسی کدی پیسے نہیں منگے، کوئی دین واسطے اسی سوال پیسیاں دا نہیں کیتا بھئی دین سنائیے تے دین بیچن دا پروگرام بنائیے نا، تحفتاً تسی دوست دے سکتے ہو۔ علماء دی خدمت کرنا بڑی عظمت دی بات، جڑا علماء دی خدمت کردا ہے اللہ دو چیزاں انہوں نہیں ہون دیندا، ایک فاقہ تے غم نہیں ہون دیندا، دوجے نمبر تے اودے گھر وچ بے دینی نہیں ہون دیندا۔ میرے محترم بھائی دریس صاحب بھی تشریف رکھتے ہیں، میں تساں حضرات نال موضوع لاواں تانوں انشاءاللہ زیادہ بٹھانا بھی نہیں۔ جناب اللہ پاک نے جناب نو رحمت للعالمین بھی بنایا، یہ الگ موضوع ہے۔ اللہ نے جناب نو سید البشر بھی بنایا، یہ الگ موضوع ہے۔ اللہ نے جناب نو امام الانبیاء بھی بنایا، یہ الگ موضوع ہے۔ لیکن آج دی اس کانفرنس اندر درس قرآن اندر بھائی رضوان صاحب دی الوداعی سعودیہ جاندیاں جاندیاں آج دے اس پروگرام اندر او میں موضوع اے عرض کرنا چاہنا کہ اللہ نے جناب نو شاف معاشر بھی بنایا، کہو سبحان اللہ، شاف معاشر۔ اور یاد رکھو آدم دی پوری نسل وچوں، نبیاں وچوں، پیغمبراں وچوں فقط ایک شخصیت ہے جنہاں نو اللہ نے شاف معاشر بنایا، انہاں دا نام نامی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اچھا یہ تے پتہ چل گیا کہ پہلی تے بڑی سفارش نبی پاک نے کرنی ہے، تے پھر اللہ اجازت دے گا صحابہ اکرام بھی سفارش کرنگے، پھر اللہ اجازت دے گا تابعین بھی سفارش کرنگے، پھر اللہ اجازت دے گا رمضان بھی سفارش کرے گا، تے اللہ دا قرآن بھی سفارش کرے گا۔ پھر جنہوں قرآن یاد ہے وہ سفارش کرے گا تے اپنے 10 طبقات انہوں جنت چلے جائے، سبحان اللہ۔ تے حافظ نے سفارش کرنی ہے، بولو اللہ حافظ نے کرنی، سارے بولی اللہ حافظ نے کرنی۔ گرمی بڑی ہے کوئی گل نہیں، بول چھڑو، گرمی اللہ دے فضل نہ دور ہو جائے گی قرآن سن کے۔ اللہ حافظ نے بولو سفارش کرنی، اچھی بولیے سفارش اللہ حافظ نے کرنی نہیں، کامن کا میرے طرح ساتھ کٹو نا۔ اللہ حافظ پتہ کون ہوتا ہے؟ میں ایک گل کر کے کسی حافظ قرآن دی توہین نہیں کرن لگا، ایک گل سمجھانا مقصد ہے۔ ہاں شیخ عبد القدوس صاحب حافظ یہ ہوتا ہے جنہیں سال لا کے 2 سال لا کے پہلا قرآن یاد کیتا ہوئے ہوتے ہو گیا حافظ۔ اوہ اللہ حافظ ہوتا ہے جنہیں سال لا کے 2 سال لا کے قرآن پہلا یاد کیتا ہوئے پڑھیا بھی ہوئے پھر اتے سال لا کے انہوں پڑھایا بھی ہوئے، انہوں کہندے نے اللہ حافظ۔ تے جے انہوں طاقت ہو کے مسئلے تے کر دیئے تے کل واللہ تیڑیا کھلوتا ہوں ہے۔ اللہ حافظ نے سفارش نہیں کرنی، دعا کرو اللہ پاک سانوں بھی حافظ بنا دے، آمین آمین ثم آمین۔ ہن میں ایسے 4-5 بندے تواڈے سامنے رکھن لگا جنہاں دی جناب نے خاص کر سفارش کرنی ہے، خاص کر ہاں پروٹوکول سفارش۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد، اچھی کہو جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کر دائے، اینو تھوڑا کو مٹھا بھی رکھو تے سادہ بھی کرو۔ صلی اللہ علیہ وسلم فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ فرمایا ترجمہ چھڑو، اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ، فرمایا کہ میں نبی بھیجے آئے تواڈے ول بھیجے آئے تے تواڈے وچوں بھیجے آئے۔ کیڑا پیغمبر؟ شمس الضحیٰ پیغمبر، کیڑا پیغمبر؟ بدر الدجا پیغمبر، کیڑے سونے پیغمبر اللہ پاک نے بھیجے جنہاں دیاں واللیل دیاں زلفاں نو اللہ نے قرآن
قرآن بنا دیتا ہے جنہ دا اللہ پاک نے سینے دا ذکر قرآن اندر کیتا جنہ دے ہاتھاں دا ذکر اللہ نے قرآن اندر کیتا جنہ دی اللہ نے ہجرت نو قرآن اندر بیان کیتا جنہ دا مکے اندر چلنا بیان کیتا جنہ دا مدینے اندر آنا بیان کیتا جنہ دا اللہ پاک نے صحاب دا ذکر کر دیتا جنہ دے ازواج دا جنہ دیاں دا ذکر کرتا اللہ پاک نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ اس نبی دا امت نال کنا پیارے فرمایا عزیزٌ علیہ پڑھو عزیزٌ علیہ ما عنتم پڑھئے عزیزٌ علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میں امدہ ترجمہ انج کرنا چاہنا امنا تے کوئی ماپے بھی اپنی اولاد نر پیار نہیں کر سکتے جنہ پیار نبی پاک نے اس گناہگار میرے تیرے جیسے امتیاں دے نر کیتا ہے امنی تے کوئی ماں بھی اپنی بیٹیاں واسطے نہیں تڑپ سکتی جنہ راتاں نو اٹھڑ کے کملی والا میرے تیری خاطر ہوندہ رہا ہے امنا تے کوئی باپ بھی اپنی اولاد واسطے پیار نہیں کر سکتا جنہ پیار امت واسطے نبی پاک نے کیتا ہے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ اے ساڑھے سونے پیر نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ساڑھے پیر طریقت نے جنہ دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دنیا تے پیر نے کوئی سر پیڑے تے کوئی ٹھڈ پیڑے اہل حدیث دا پیرو پیرے اور جنہ نام لیا سینے کھانٹ پہنتی گے ہوٹھا تے کھانٹ پہنتی گے محمد صلی اللہ علیہ وسلم میرے سونےوں جے سمجھ نہیں آئی تے میں تینوں بابے سمسام دی گل سنا ماں ادھر میرا بابا سمسام بولے آئے او میرے سونے بھائی رضوان صاحب ہم بابا سمسام محبت دے نال کی کہندا ہے محمد محمد صلی اللہ علیہ وسلم بول دے نہیں محمد محمد پیر دا نام لو محمد محمد جذبے اندر محمد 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 توانو اللہ دی سو توانو میں بلا کے چھڑاں گا محمد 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 جڑا نا بولے دی زبان نو فالج ہوئے جڑا سونے دا نا نہیں لیندہ بولو محمد معاذ اللہ میں تو انہوں یہ نہیں چاہتا تو انہوں بماری لگے ہو جو پیار نہ بولو محمد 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 پکوں دا چلا جا اے ہوگی تسم سام گوں دا چلا جا محمد محمد او مسلمان بن جا چور نہ بن مسلمان بن جا ڈکیٹ نہ بن مسلمان بن جا چرابی نہ بن مسلمان بن جا زانی نہ بن مسلمان بن جا اوے مسلمان ہو جا اوے نبی جی دی سنت تو قربان ہو جا تے بدعت دے سر خاک پاؤندا چلا جا محمد محمد پکاؤندا چلا جا محمد مارو غنارہ تکبیر سبحان اللہ اللہ تعالیٰ ساڑھے بزرگاں دی زندگی دراز فرمائے محبت جے آؤ تو اٹھے سامنے میں پہلا بندہ بیان کرا جڑا بندہ میرے پیغمبر دی شفاعت دا حق دار بنے گا آپ فرماندے نے اذا سمیتم المؤذن فاذن اور لوگوں جدو مؤذن اذان دبے انج کبو نہ جی میں مؤذن کہندہ ہے اللہ اکبر کوے تے کی کہنا ہے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ پیچھے پیچھے کہنا ہے جدو ایال سالہ کبے نا ایال الفجر
رسالہ کبے پیچھے پیچھے اہلیہ رسالہ الفاظ لا حول ولا قوت الا باللہ پڑھنا ہے تے میرے نبی فرماندے نے جدو مؤذن اذان دین والا اذان سنن والا تے اذان دین والا جدو اذان دے لوے ثم صلو علیہ بولیے ثم صلو علیہ میرے پیغمبر فرماندے نے اذان سنن والا تے اذان دین والا میری ذات تے درود پڑھن تو بعد میرے تے مقام محمود والی دعا منگن میرے پیغمبر فرماندے نے ہن سنو میرے سنیو اذان دا دین دا جواب اللہ پاک نے کنا مقام بنایا ہے میرے نبی فرماندے نے اذان دا جواب دین والا بندہ اذان تو بعد میری ذات تے درود پڑھن والا بندہ درود پڑھن تو بعد میری ذات میرے تے مقام محمود والی دعا منگن والا کل قیامت والے دن آئے گا میں دی سفارش کر دوں گا اللہ اذان دا جواب دین والے بندے دے حق اندر میری کیتی ہوئی سفارش قبول کر کے تینوں معاف کر کے تینوں جنت عطا کر دے گا اذاناں دا جواب دینا انشاءاللہ سگٹاں نہیں پینیاں اذاناں دا ساڈے جناب ساڈیاں بیبییاں بھੈਣਾਂ اذان ہوندی ہے ماشاءاللہ اوتے چادر اوتے چنی لے لیندیاں نے چگلیاں کیتی جان گیاں غیبتاں کیتی جان گیاں ساڈیاں ماواں بھੈਣਾਂ دی خدمت دے اندر گزارش ہے میں فیلا نہیں کردا اپنی ماواں بھੈਣਾਂ دا میری ماؤ بہنوں جدوں اذان ہوندی ہے نا تے تسی سر تے چنیاں لے لیندیاں جے ایویں اذان تو علاوہ اذان دے بلاوے تے بھی عمل کرنا ہے جویں آسان والے نے کیا او دے طریقے تے بھی چلنا میں میرے پیغمبر نے فرمایا اذان دا جواب تسی دیندے جاؤ تے سفارش میں کردا جاواں گا لقد جاءکم رسول پڑھو نا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ہن دوسرا بندہ کیڑا ہے جڑا بندہ میرے پیغمبر دی شفاعت دا حقدار بنے گا آپ فرماندے نے جڑا بندہ 10 مرتبہ صبح دے وقت میری ذات تے درود پڑھدا ہے شام نو سون لگے 10 مرتبہ درود پڑھدا ہے سورج اگے تے درود پڑھدا ہے سورج ڈوبے تے درود پڑھدا ہے اکھاں کھولے تے درود پڑھدا ہے اکھاں بند کرے تے درود پڑھدا ہے دن دے اجالے اندر درود پڑھدا ہے رات دیاں تاریخیاں اندر درود پڑھدا ہے میرے نبی فرماندے نے اذان دا جواب دین والا بندہ اذان تو بعد میری ذات ہے ایک تے او بھی جناب شفاعت دا حقدار ہے ادھر صبح شام درود پڑھن والا بندہ بھی قیامت والے دن آئے گا میں ایدی بھی سفارش کر دواں گا میں ایدی بھی سفارش کر دواں گا تے میرے نبی فرماندے نے اذاناں دے جواب تو بعد درود پڑھن والے بندے دے حق دے اندر میری کیتی ہوئی سفارش اللہ پاک قبول کر کے تے دوجے بندے نو بھی معاف کر کے تے جنت دے دے گا تے درود کیڑا پڑھنا میں صلاۃ و سلام علیکہ آ پڑھنا ارے بولو میرے بھائیو ساڈا اختلاف نہیں عربی سونے الفاظ نے بڑے چچے تھلے الفاظ نے لیکن اے میرے نبی کولوں ملدے کوئی نہیں بولو نبی سونے کولوں ملدے کوئی اسی نہیں پڑھ دے جانیوں پڑھ دے وما آتاکم الرسول آیت کڑ قرآن چوں جری جرت تے کڑ نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جڑا درود دسیا ہے درود او پڑھیا جائے گا اللہ دے نبی فرماتے ہیں میرے صحابہ درود پڑھنا پڑھیے اللہم صلی علی محمد سارے پڑھو سارے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم
बारिक अला मुहम्मद व अला आले मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आले इब्राहीम इन्नका हमीदुम मजीद। मेरे पैगंबर दी ज़ात ते आप दरूद पढ़ना जिहदे नाल मेरे पैगंबर ने शफात करनी है। दरूद पढ़न दी आ बरकत है। एक मुहद्दिस कहंदा है कि एक बंदा मेरे कोल आ गया, मुहद्दिस उन्होंने कहंदे ने जिन्होंने 1,50,000 हदीस याद होए उन्होंने मुहद्दिस कहंदे ने, मेरे सोने उन्होंने मुहद्दिस कहंदे ने। एक बंदा आ गया अल्लाह दे वली कोल, जनाब मेरे जिस्म चो गंदी बदबू आंदी है, लोग मेरे तो नफरत करन लग पे ने ते मेरे तो दूर दूर होण लग गए ने ते दूर दूर हो के बहन लग गए ने। कोई वजीफा दसो ना मेरे ते लोग प्यार मुहब्बत दे नाल फिर मेरे करीब हो जान। ते उस मुहद्दिस ने उन्होंने दरूद इब्राहिम पढ़न ते ला दिता है। दरूद इब्राहिम पढ़न ते वो पढ़ता रहा दरूद इब्राहिम अल्लाहुम्मा सल्ली अला अल्लाहुम्मा बारिक अला। के कहंदा चंद दिन नहीं गुजरे मैं दरूद इब्राहिम ही पढ़ता रहा वां, चंद दिन नहीं गुजरे अल्लाह ने मेरे जिस्म दी बदबू खत्म कर दी है। मेरे जिस्म दी बदबू खत्म हो गई। सोने दुखां दा इलाज चाहते हो मेरे नबी दी ज़ात ते दरूद पढ़ो। दिलों की तस्कीन बनाता है मोहम्मद नाम ऐसा है। दिलों की तस्कीन सुभान अल्लाह लगता है मूड को नहीं फिर नाज शरीफ सुनते सुभान अल्लाह कहो माशाअल्लाह। इंज फिर पढ़िए जे आते ने जुमले वो सारे पढ़। दिलों की तस्कीन बनाता है मोहम्मद ना हो रहा है। दिलों की तस्कीन अब्दुल कदूस साहब मुस्कुरा रहे हैं। दिलों की तस्कीन बनाता है मोहम्मद नाम ऐसा है। खुदा से भी मिलाता है मोहम्मद। पता क्लिप चलना सऊदी अरब विच सारे जनाब ग्रुपां च भाई रजवान साहब आफ ताइफ। दिलों की तस्कीन मस्तूवाल दे साथियों मस्त हो जो नाद पढ़ के। दिलों की तस्कीन बनाता है मोहम्मद नाम ऐसा है। खुदा से भी मिलाता है मोहम्मद नाम ऐसा है। दरूदों की महक से ये महफिले आबाद होती है। पढ़िए दरूदों की महक से ये महफिले आबाद होती है। मेरी नज़्म बनाता है मेरी नज़्म सजाता है। बोलो मोहम्मद ऐसा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरा अपने इमाम मेरा ईमान है। जदों मैं अगे नात दा जुमला पढ़ांगा ना तुहाडे सीने ठंड पैनी है, होठां ते खंड पैनी है। मैं प्यार नाल कहा न दुख गम सारी दुनिया के हमेशा भूल जाता हूँ। पढ़िए मैं दुख गम सारी दुनिया के हमेशा जाता हूँ। सारे पढ़िए मैं दुख गम जड़ा पढ़े अल्लाह उदे दुख दूर कर दवे। मैं दुख गम सारी दुनिया के हमेशा भूल जाता हूँ। मैं सभी कर पढ़ा कर दिया पढ़िए मैं दुख गम सारी दुनिया के हमेशा भूल जाता हूँ। मुझे जब याद आता है मोहम्मद नाम ऐसा है। मैं सदके ते कुर्बान जावा मेरे नबी दा पुत फौत हो गया। सारा कुफर मेरे पैगंबर दे दरवाजे ते आ गया सल्लल्लाहु अलैहि वसल्लम। एडे गंदे दुश्मन मेरे नबी दे ने आके ते मेरे नबी दा कुंडा पे खड़कांदे ने ते मेरे नबी ने देखिया ते सोचदे ने मेरे सोने मुस्तफा पता नहीं मेरे बेटे दी तज़ियत वास्ते आए ने। आके कहंदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अगे मैंने सानू पता लगा तेरा पुत्र फौत हो गया। जी जी मेरा लगता है जिगर फौत हो गया। अगे चंगा ही होया जो तेरा पुत्र दुनिया तो चला गया। तू कहना मैं अल्लाह दा नबी हां, तू कहना मैं अल्लाह दा रसूल हां। पुत ते फौत नहीं हुंदे
وہ جڑا نبی ہوندا اندے بیٹے تے فوت نہیں ہوندے او دی ملاقات تے روز وحی دے ذریعے رب نال ہوندی ہے او رب نے تیرا ساتھ چھڑ دیتا معاذ اللہ تو نسل کٹے ہیں معاذ اللہ کیونکہ جن دے پتر فوت ہو جاندے نے او دی نسل ختم ہو جاندی ہے او دی نسل مک جاندی ہے تیرے پتر فوت ہو گئے نے تے تیری بھی نسل مکن والی ہے معاذ اللہ اللہ پاک نو اپنے پیغمبر تے پیار آیا فرمایا میرے سونے محبوبا انہاں ظالماں دیاں گلاں دا جواب میں دواں گا تو نہیں دینا اللہ جی کیویں دیں گا فرمایا او ظالمو بکواس بند کرو نا میں تے اپنے نبی نو ادوں سانبھیا جدوں میرے نبی دی ماں کوئی نہ میں اپنے نبی نال ادوں پیار کیتا جدوں میرے نبی دا ابو کوئی نہ میں اپنے پیغمبر پیار نہ کرن والے آہستہ آہستہ سارے رشتے مکدے گئے میرے پیغمبر واسطے لوگوں اگر اللہ فرماندے نے دنیا دے بچیاں نو ماں باپ کھلونے لیا کے دیندے نے میرے نبی واسطے تے کھلونے تے ماں باپ لیا کے دین والے دنیا تو ٹر گئے اللہ جی تیرے نبی نو کون کھلونے لیا کے دے گا پلا باپ عبداللہ کوڑیاں ماں 6 سال دے ہوئے تے میرے نبی دی ٹر گئی ہے فرمایا چپ کرو لوگو میرے نبی نو کھلونے دی لوڑ پوے گی تے میں چند نو کھلونا بنا کے وکھا دواں گا میرے نبی نو سیراں دی واری آئے گی تے میں اپنے نبی نو ستے اسماناں تو اتے اپنے کول بلا لواں گا ورفعنا سارے بولیے ورفعنا لکا ورفعنا لک ذکرک میرے سونیو میرے پیغمبر علیہ السلام نو اللہ پاک فرماندے نے سونیا تو جواب نہیں دینا اللہ فرماندے نے ظالمو تسی کہندے میرے نبی دا نام مک جائے گا پتراں دی وجہ تو نام زندہ رہندے نے او ظالمو تہاڈا خود دا نام میں انج دا ختم کراں گا ادھر میرے ال ویکھو میرے ال انج دا ختم کراں گا انج دا ختم کراں گا او ظالمو تہاڈا نام کو چنگے طریقے نال عزت نال لے کہ جناب زبان تے لیان نو تیار نہیں ہوئے گا میں تانوں انج دا سلیل کر کے دنیا تے عبرت دا نشان رکھاں گا جڑا تہاڈا نام بھی لوے گا تبت یدا کر کے لعنتاں پا کے نام لوے گا تے جے تسی کہندے ہو میرے نبی دی نسل معاذ اللہ ختم ہو جائے گی پتراں دی وجہ تو نام زندہ رہندا کی ہویا میرے نبی دی جسمانی اولاد میرے نبی دے بیٹے میں فوت کر لینے میرے نبی دی اولاد جسمانی فوت ہو گئی ہے میں اپنے نبی دے دنیا تے روحانی پت روحانی بیٹیاں میں اپنے نبی دے امتی میں قیامت تک واسطے انہیں بھیج دواں گا میرے پیغمبر دی روحانی اولاد امتی آتے رہن کے تے میرے نبی تے درود و سلام دیاں بارشاں پاندے ہی رہن گے پیندیاں پیاں نے کہ نہیں آج کو امریکہ دا کتا کافر اسرائیل نبی پاک دے مخالف بکواس کرنے والا پاک دے تے دی پاک مک جائے گی ورفعنا لکا میرے نبی دی عظمت نہ مکیے تے نہ قیامت تک مکنیے بلکہ جنت وچ بھی ورفعنا لکا ذکرک ورفعنا لکا ذکرک ورفعنا لکا ذکرک میں صدقے تے قربان جاواں ہن تیسرا بندہ کیڑا جڑا میرے پیغمبر دی شفاعت دا حقدار بنے گا ایت سنو نا پیار نال فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرا دل کردا تانوں جناب تانوں جاگ دیاں آپ تیسرا بندہ بھی دس دیاں آپ فرماندے نے جڑا بندہ جنوں دکھ آیا پریشانی آئی ہے انہیں پریشانی اندر اللہ دا گلا نہیں کیتا اللہ جاندا کئیاں نوں پریشانیاں آندیاں نے اپنا رب بھی گوا پیندے نے اپنا ایمان ہی گوا پیندے نے میرے نبی فرماندے نے او بندہ توحید والا ہوئے گا جنوں میری شفاعت عظمی دا حق نصیب ہوئے گا وہ پریشانی اندر پڑھنے والا ہوئے گا رضیتو باللہ ربن و بالاسلام دینن و بمحمد النبی صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے قیامت والے دن یہ 3 جملے توحید والا پڑھنے والا آئے گا میں نو بازو تو پکڑاں گا اپنے نال جنت اندر لے جاواں گا بازو تو کنے پڑھنا ہے
मुहम्मद रसूलुल्लाह। बोलिए बाजू तो किने पकड़ना सल्लल्लाहु। ते मेरे सोनियो ओनू अल्लाह ने शफात मेरे नबी दी देनी है जिन्ने सजदा रब नू कीता होएगा। कबरां ते झुकण वालिओ ओए मुशरको तुहानू नबी पाक दी शफात लभणी रोंदे मूंह नू। तुहाडा भी कोई अकीदा है? बाबियां दियां कबरां ते झुक जांदे हो जालमो, बेबे दियां भी झुक जांदे हो, बाबे दियां कबरां दियां सीढ़ियां ते भी सजदे। भाभी सुनी बरेलवी झगड़ा नहीं, ना भाभी दी गल है ना सुनी दी गल, गल अकीदे दी है। असी अकीदत दे अंदर आके अकीदे दा बेड़ा गर्क कर दे। सारे बोलिए डर गए हो? माशाअल्लाह डरदे हो तो फिर बोलिए खुल के। असी अकीदा अपनी जगह ते बयान करने ते अकीदत भी अपनी जगह ते। आओ मैं तुहानू एक बीबी नाल मुलाकात कराना चाहना। जे जागदे पे हो तो मैं सुनाना वा, जे नहीं जागदे मैं बिल्कुल तकरीर खत्म कर देना। जे जागदे हो तो मैं तुहानू वाकया सुनावा ते मदीने नाल अटैच करके सुनावा। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेरे सोनियो मेरा एक बीबी है ना MA पास है ना BA पास है ना इन्हें जनाब MA इंग्लिश कीता है ना MA टेक्नोलॉजी कीती है। ये बीबी काले रंग दी सिया चेहरा मस्जिद नबी की सफाई करती हुंदी सी। ते जदों इन्हें मस्जिद नबी की सफाई कर लेनी ना, ध्यान करिया जे ध्यान, गल बड़ी दिलचस्प है, वाकया बड़ा दिलचस्प है, सोने नबी दे दौर दा। इन्हें मस्जिद नबी की सफाई करके ना ते उम्महातुल मोमिनीन दे घरां विच आ जाना। ते इन्हें ना घरां च आके ना ते उम्महातुल मोमिनीन दे घरां नूं साफ कर देना, उजरियां नूं। ते अम्मा आयशा फरमांदियां ने लंघदियां ना उन्हें मेरे घर नूं भी साफ कर देना। ते जदों उन्हें साफ करना ना ते उन्हें लम्मा साह भरना। हाँ अम्मा आयशा वो सुरख मोतियां वाले हार वाला दिन बड़ा अजीब सी कि जदों मैं अल्लाह नूं पछाणिया। अम्मा फरमांदियां ने मैं हैरान हो जाना कि सुरख मोतियां वाले हार वाला दिन वो केड़ा सी। उन्हें रोज जिक्र करना। एक दिन वो बीबी अम्मा आ ना गई तो उन्हें वही फिर सफाई करने तो बाद जुमला बोलिया, अम्मा सुरख मोतियां वाले हार वाला दिन बड़ा अजीब सी कि जदों मैं अल्लाह नूं पछाणिया। अम्मा फरमांदियां ते बह ना जा अम्मा बीबी ते मैनूं दस ना जरा सुरख मोतियां वाले हार वाला दिन जिहड़ा ना वो किवें दा सी जदों तू अल्लाह नूं पछाणिया। कारी जमील रबानी साहब तवज्जो ते क्योंकि कारी जमील साहब दा बड़ा बेस्ट माशाअल्लाह मजमून, अल्लाह पाक इन्हां दी जिंदगी दराज करे। वो आप मैनूं अक्सर कहंदे ने फरमाते ने आप भी सुनाया करो। बहरहाल इंज सलाह हो जाए तो ईद परस्त कोई बंदा बन जाए तो साडे वास्ते ते सौदा ही बड़ा सस्ता है। कहंदे अम्मा आयशा ये वो दिन है जदों मैं सोहणे अल्लाह दी पछाण कीती। ते तीजा बंदा भी मैं बयान ही कर रहा वां जिन्हों नबी पाक दी सिफारिश होनी होना धोई दाला। बोलो केड़ा? अल्लाह दी पछाण रखण वाला। कहंदी अम्मा ये उदों दी गल है कि हुण मैं तुहानूं सारा वाकया उन अम्मा आयशा सिद्दीका नूं मां ने दस्सिया ते मैं तुहानूं दस्सण लगा। कहंदी अम्मा मैं माड़े घराने दी औरत सां, तवज्जो, ते मैं साडे पिंड दा नंबरदार ते चौधरी, मैं उहदे घर दियां सफाइयां कर देणियां, बर्तन धो देने। ते अम्मा मैं तेनू गल उदों सुनाण लगियां, उदों दी सुनाण लगियां जदों मैनू कोई पता नहीं अल्लाह कहंदे किन्नों ने, बस इन्ना पता है साडे पिंड दे बंदियां ते जदों कोई छोटी परेशानी आंदी है ते पुत्तां नूं पुकारदे ने, लात मनात नूं पुकारदे ने। जदों वड्डी परेशानी आंदी है ते कोई अल्लाह है ते बस उहदा नाम लै छड़दे ने। इस तो ज्यादा मैं अल्लाह दी जात नूं नहीं पहचानदी। अम्मा चौधरी दे घर मैं सफाइयां करके एक दिन फारग होईयां, वो मैनू उजरत दिंदा ते मेरे घर दा गुजर बसर हो जांदा। ते मैं बैठियां ते चौधरी दी बेटी मेरे कोल चलदी चलदी आ गई है। ओदे गले दे अंदर एक सुरख मोतियां वाला हार है, हार इंज करके उन्हें पकड़ा दिता है ते मैनू पकड़ा के कहंदी है बीबी मैं नहाण वास्ते चलियां ते जदों मैं वापस आवांगी ते मैं तेरे कोलों अपना हार वसूल कर लवांगी। मां आयशा मैं माड़ी औरत ने जिंदगी अंदर एडा कीमती हार पहली दफा देखिया। हार मैं जमीन ते रख दिता है ते बार बार मैं हार दे वल वेखनी पईयां। इन्नी देर नूं आसमानां तो एक चील उड़दी उड़दी आई है। इल उन्हें समझिया कि सुरख एक गोशत दा टुकड़ा पे आए। हार उन्हें चील ने चुंझ अंदर उड़ाया है ते आसमानां वल ले गई है। अम्मा आयशा वो चील हार ले जान दी
देर है ते मैनू माणी दी अजमै शुरू हो गई है। ते इन्नी देर नू चौधरी दी बेटी भी नहा के वापस मेरे को आ गई है। आंदिया नाल कहंदी है बीबी मेरा हार वापस कर। मैं कहा हार ते मेरे को गई नहीं, इंज इंज उस्माना दी चील उड़ा के लै गई है जदों तू नहाण वास्ते गई है। ये कहंदी है झूठ बोलती पई है, हार मेरा कीमती सी तू अपने कपड़ियां दे अंदर छुपा लिया है, फटाफट कर तू झूठ बोलनी है, मेरा हार वापस कर। मैं क्या बीबी मैं माड़ी जरूर हाँ लेकिन ममता दे अंदर मैं खयानत करने वाली औरत नहीं। इन्नी दिन बोलता कौन पे आवाज किदी आंदी है? इन्नी देर नू तवज्जो, इन्नी देर नू कहंदी है जे तू नहीं मैनू हार दवेंगी ते मैं उन्हें तेरा इलाज कर लैनी आ। मैं अपने बाप नू बुलानी आ, चनाचो दा बाप नंबरदार चौधरी जिहदे घर मैनू करानियां काम करनियां, वो आया है ते मैनू कहंदा बीबी मेरी बेटी दा हार वापस कर। मैं क्या चौधरीया हार ते मेरे कोल कोई नहीं, एक गल मैं उंजे ही तेनू दसनी आ जिवें मैं तेरी बेटी नू सुनाई है। हार ते आसमाना दी चील उड़ा के लै गई है, हार ते चौधरीया मेरे कोल कोई नहीं। ये कहंदा बीबी तू हार कपड़े अंदर छुपाया, फटाफट कर मैनू हार कढ़ना भी आंदा है, तू चोरी कीती है साडे घर दी, हार छेती छेती कर मेरी बेटी दा वापस कर। हार जे वापस नहीं करेंगी तो मैं तेनू इबरत दा निशान बना देंगा, जे नहीं करेंगी तो मैं तेनू चौक अंदर ले जाके ते तेरे कपड़े उतार दवांगा ते मैं तेनू नंगिया कर दवांगा। बीबी आयशा उस चौधरी दी जुबान विचों गल निकली है ते मैनू माणी दे पैरां थल्लों जमीन निकल गई है। एक औरत दे कोल एक इज्जत ही होया करदी है, जे इज्जत ना रह जावे ते औरत औरत कादी रह जांदी है। मैं भी रोन लग पई आ चौधरी वास्ता ही मेरे कपड़े ना उतारी ते मैनू जलील ना करी, मैनू जलील ना करी। ये नहीं कि अमीरां दी इज्जत हुंदी है ते गरीबां दी इज्जत नहीं हुंदी, ये नहीं कि जिहड़ा सोफे ते बैठदा ओदी इज्जत है ते जिहड़ा बंदा जमीन ते बैठदा ओदी इज्जत ही कोई नहीं। ये नहीं कि जिहड़ा करोड़ां रुपये कमांदा है ओदी इज्जत है ते गरीब दी इज्जत नहीं। मेरे आ सोहणिया गरीब नूं भी ओही कबर वाली मिट्टी कबर दी मिलनी है, ओही गरीब नूं मिलनी है ते ओही अमीर नूं मिट्टी कबर दी मिलनी है। ये नहीं कि सोने दे सोने दे जड़े नवाले ने वो अमीर खांदा ते गरीब जनाब मिट्टी दी रोटी खांदा, रोटी भी ओहो ही गरीब खांदा, अमीर भी ओहो ही जड़ी गरीब खांदा। इन्नी देर मैं बड़े तरले कीते ने, उन्हें चौधरी ने मुंडे बुलाए, उन्हें मैनू धरूना शुरू करते लै गया चौक दे अंदर। चौक दे अंदर उन्हें चौधरी ने मेरा तमाशा लाने वास्ते बंदे जमा कीते ने, सारा इलाका जमा कीता। इन्नी देर नू मैं चौधरी दे फिर तरले करन लग पईया, चौधरी मेरे कपड़े ना उतारी, हार मेरे कोल कोई नहीं। चौधरी कहंदा बीबी तेनू आखिरी वार्निंग देंदे ही, हार मेरी बेटी दा वापस कर दे नहीं ते तेरे कपड़े उतारन लगा वां ते तेनू इबरत दा निशान बनान लगा। हार फिर जिथे होएगा आपे ही ज़ाहिर हो जाएगा। मैं कदी किसे दे तरले करनी है, इनू समझाओ चौधरी नू हार मेरे कोल कोई नहीं, मेरे ते ज्यादती ना करे। मेरिया मावां भैणां सुनदियां पईयां ने घरां दे अंदर, शाला दुआ करो किसे दी बहू बेटी दी इज्जत बदनाम ना होवे, किसे दी बही बेटी दी इज्जत खराब ना होवे। इधरों जनाब मैं तरले कर कर के थक गई, हफ गई ते मेरे ज़हन अंदर ख्याल आया, हाय हाय साडे पिंड दे बंदियां ते जदों निक्की परेशानी आंदी है ते लात नू पुकारदे ने, मनात नू पुकारदे ने। हाय मेरे ते भी वो साडे पिंड दे बंदियां ते जदों बड़ी परेशानी आंदी है ते कोई अल्लाह है ते ओदा नाम लैंदे ने, कोई रब वे ते ओनू पहाड़ां जिड्डी वड्डी परेशानी अंदर पुकारदे ने, रब उन्हां दी परेशानी दूर कर दिंदा है। अज मेरे ते भी किन्नी बड़ी परेशानी आई है, मैं भी उसे रब नू अज पुकार के वेनिया, पता नहीं ओ रब भी मेरी मदद नू आन न पहुंचे, और रब भी पता नहीं हो सकता मेरी अज मदद कर दवे। मैं चेहरा समाना वाल कर लिया माशा पार च फिर पूरा इलाका जमाए, मैं क्या अल्लाह अल्लाह अल्लाह
اللہ مینوں اینا بھی پتا سی جدوں پنڈ دے بندے رب دا نام لیندے نے تے منہ تانوں کر کے لیندے نے میں کہ اللہ میں تینوں جان دی تے اللہ مینوں کوئی پتا نہیں تو کون ہے تے تو کتھے رہنا ہے اللہ مینوں بالکل تیرا تعارف نہیں مینوں بس تیرا تعارف اپنے پنڈ دے بندیاں دی زبان تو ہویا او بڑی پریشانی اندر تینوں کو رب میں لا میں تے تیرا نام لیندے نے تے انہاں دی پریشانی مک جاندی ہے میں وی تینوں انہاں ورگوں پکارنی ہاں میرے تے وی کتنی بڑی پریشانی آئی ہے میرے کپڑے اتار کے چودھری مینوں ذلیل کرن والا ہی اللہ جے واقعی تو اپنے بندیاں دی مدد کرنا نے اللہ میری مدد فرما اللہ میں تینوں جان دی تے نہیں پر میری مدد فرما اللہ مینوں تیرا بالکل تعارف نہیں زبان پنڈ دیاں نے تیرا تعارف کروایا ہے اللہ میری مدد فرما اللہ اللہ میری مدد فرما اللہ اللہ میری مدد فرما اما رب رب کہندیاں مینوں چند لمحے گزر گئے نے پورے جناب پورے جناب پورے مجمع تے سناٹا چھا گیا اینی دیر نو اوہی چیل اڑتی آئی ہے تے ہار چوک اندر سٹھ کے تے واپس چلی گئی ہے ہار منج کر کے تلی تے رکھ لے آئے میں کہ لے پھاڑ اپنا ہار چودھریا لے سہار دی خاطر تو میں نمانی دے کپڑے لان لگا سیں چودھری ہاتھ بن کھلوتا پورا پنڈ معافیاں منگن لگ پیا بی بی تو بڑی عظیم عورت ہے بی بی سانو اللہ واسطے تو معاف کر دے بی بی رب واسطے تو معاف کر دے اما مینوں پنڈ والے اب تو نفرت ہو گئی ہے رات دے وقت میں پنڈ چھڑ دیتا ہے رات دے وقت میں پنڈ چھڑتا ہے تے سفر شروع کرتا ہے سفر کردی میں پچھلی رات دا وقت ہو گیا تے رستے اندر مینوں خیمے نظر آئے مسافراں دے جویں کو مسافر خیمے اندر آرام پہ کر دینے میں سوچیا میں اور ذاتاں کلی ٹردی کتھوں تک جاواں گی ہووے نہ تے مسافراں دے خیمے دے اندر میں آرام کرنیاں صبح جتھے نکلن گے میں بھی انہاں دے نال چلی جاواں گی امنی دیر نو میں خلے مسافراں دے خیمیاں دے اندر میرے ایک خیمے اندر بین دی تیرے توجہ امنی دیر نو ایک جوان پرلے پاسوں خیمے دے اندر نکل دائے منہ کنا تے ہاتھ رکھ لیندہ ہے ہاتھ منہ دھو کے کنا دے تے ہاتھ رکھ لیندہ ہے تے ہاتھ رکھ کے تے اچا کر کے زبان تو ہے بلند جملہ پڑھن لگ پیندہ ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح الصلاۃ خیر من النوم الصلاۃ خیر من النوم اللہ اکبر لا الہ الا اللہ اے تے مینوں جدوں نہ رب دا نام لے آنا تے میں وی عربی جان دی سا جدوں اینے جملے بولے جت اللہ اکبر دا نام آیا تے میں کیا ہے اے تے قافلے والے اسے رب نو منن والے جاب دینے جس رب نے میری مدد کیتی ہے جس رب نے مینوں بچایا ہے تے میری واپسی کیتی ہے تے چیل جڑی ہے ہار واپس کر کے گئی ہے اے تے اسے رب نو منن والے قافلے والے جان دینے جندا نام لیا تے میری مدد رب ولو آئی ہے اے تے بات اندر پتہ لگا اے قافلے والے عام بندے نہیں بلکہ میرے پیغمبر دے پاک با صحابہ نے امنا صبح مدینے اندر مینوں لے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم اما شاہ اس دن میری پہلی دفعہ ملاقات رحمت انسانیت وفا انسانیت رحمت عالم جناب محمد دے نالو جاندی ہے صلی اللہ علیہ وسلم میں اپنے نبی نو سارا واقعہ سنا دینیاں میرے پیغمبر فرماندے نے نی بی بی ہن مدینے وچ آ گئی ہیں تے غم کعبے تو پہ کرنی ہے اج
اج تو بعد تیرا گھر مسجد نبوی ہوئے گا تے تیرا شہر مدینہ ہوئے گا۔ اے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو بی بی آئی ہے، برکت بھی لے گئی ہے تے بولو رحمت بھی۔ میرے آقا دیاں صفتاں پہ کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا، میں تھوڑی جان چھڑ لگا، سنو سنو سنو، حسنین دا نانا سب سونے تو سونا، اور رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے، چہرہ چہرہ میرے آقا دا جمیں حسن خزانہ میرے آقا دا جمیں حسن خزانہ او کی میں آنکھاں جانور کا جگ سارا جانتا ہے، میرے کملی والے دا اے جانوی دیوانہ، میرے کملی والے دا اے جانوی دیوانہ، کملی والے دا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیکم ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ ہن بندہ آ گیا کنواں تیسرے تو بعد چوتھا بندہ جنہوں میرے پیغمبر دی شفاعت عظمی نصیب ہونی ہے۔ آپ فرماندے نے من استطاع، جنہوں رب نے طاقت دیتی اپنا آخری وقت میرے شہر مدینے اندر آ کے گزارے، پھر مدینے شہر مدینے اندر وقت گزاردا انہوں چاہیے اندر تے کوئی پریشانی آ گئی ہے، وہ مدینے شہر دی تکلیف تے صبر کر لوے پر میرا مدینہ نہ چھڑے، بخار آیا ہے صبر کر لوے پر روے مدینے دے اندر، ازمائش آئی ہے صبر کر لوے پر روے مدینے دے اندر۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ میرے شہر مدینے دی تکلیف تے صبر کردا فوت ہو گیا، توجہ فوت ہو گیا، او دی قبر میرے شہر مدینے دے اندر بن گئی، قیامت والے دن میں اپنے امتیاں وچوں سارے انہوں پہلا اہل مدینہ دی سفارش کراں گا۔ میرے نبی فرماندے نے جی دی قبر مدینے وچ ہوئی ہویا مومن ہویا، بولیے ہویا، تو دی نبی پاک نے فرمایا میرے اتے سفارش فرض ہو جائے گی، میں دی سفارش کراں گا جڑا مدینے وچ فوت ہوئے گا۔ میں صدقے قربان جاواں، میں قربان جاواں مدینے دے اندر میرے نبی فرماندے نے کچھ ایسے بھی بندے ہون گے جنہ دی میں مدینے شہر دے بندیاں نالوں ہی پہلا سفارش کراں گا۔ سبحان اللہ، آخری کہہ دیو سبحان اللہ۔ رضوان صاحب تسی بھی کہہ دیو وہ کیڑے بندے نے جنہ دی سفارش نبی پاک نے مدینے شہر نالوں بھی پہلا کرنی ہے، وہ ہون گے بقی قبرستان والے۔ جان دیو بقی قبرستان کیڑا قبرستان ہے؟ مدینے جاؤ نا اللہ تو انہوں لے جائے، اینج کر کے ویکھو نا نبی پاک دے روزہ مبارک تو اے سیڈ دے کہ بقی قبرستان نظر آمدا ہے جتھے 10,000 میرے نبی دے صحابہ کرام صحابیات دیاں قبراں نے۔ مینوں کی پوچھ دیو بقی قبرستان دا تعارف؟ جس بقی قبرستان دے اندر میری تیری پیغمبر دی دودھ دی رضائی ماں حلیمہ دفن ہے، جس بقی قبرستان دے اندر ماں سیدہ فاطمہ دفن ہے، جس بقی قبرستان دے اندر ماں عائشہ صدیقہ دفن ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس گروہ دی بقی والے آندی میں سارے انہوں پہلا سفارش کراں گا، اور میرے نبی فرماندے نے بقی قبرستان دے اندروں قیامت والے دن ایسے 70,000 بندے نکلن گے جنہ دے چہرے قبراں وچوں نکل دے انسار قیامت والے دن چند 14ویں رات دے چن ورگوں چمک دے ہون گے، دمک دے ہون گے۔ میرا جذبہ میرے کنٹرول دے اندر نہیں۔ جس بقی قبرستان دے اندروں لوگ قیامت آئے گی تے میرے پیغمبر دے صحابہ قیامت والے دن نکلن گے، آپ فرماندے سارے انہوں پہلا میری قبر پھٹے گی تے میں نکلاں گا۔ بعد دے اندر ابو بکر تے عمر نکلن گے، بعد دے اندر
ادھر بکی قبرستان والے میرے پیغمبر فرماندے نے سارے نالوں پہلا میں بکی قبرستان والیاں دی سفارش کراں گا جدو قیامت آئے گی جدو بکی قبرستان اندروں میرے پیغمبر دی بیٹی فاطمہ نکلے گی جدو بکی قبرستان اندروں ماں سیدہ عائشہ صدیقہ نکلے گی جدو امام مالک نکلن گے اور لوگوں تو بکی قبرستان وچوں ماں سیدنا عثمان دے قدمہ وچوں میرا تیرا علامہ احسان بھی نکلے گا میرے علامہ احسان نو اعزاز حاصل ہے میں صدقے دے قربان جاواں میرا علامہ اس قبرستان اس گروہ دے اندر ستا ہے جس گروہ دی میرے محمد نے سارے انہوں پہلا سفارش کرنی ہے میرے علامہ احسان نو اعزاز حاصل ہے میرا علامہ احسان اس گروہ وچ ستا ہے اور کدو بکی قبرستان صدقے قربان جاواں جدو بکی قبرستان دی وچوں سفارش ایک ایک دی ہوئے گی اوتھے میں قربان جاواں جتھے میرے نبی اپنی بیٹی فاطمہ دی سفارش کرنگے حضرت عثمان دی سفارش کرنگے اے لدیسو خوش ہو جاؤ اوتھے سارے انہوں پہلا میرے تیرے قائد علامہ احسان دی بھی سفارش کرنگے مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ جس تے ہے دنیا فدا اللہ اللہ تو میرے نبی فرمان دے نے میرے امتی جنت دے اندر سارے آنالوں پہلے جان گئے تو آپ نے فرمایا ساتھو جو میرے بل کرو آپ فرمان دے نے کہ سارے آنالوں پہلا اللہ پول سرات تو میری امت لنگا دے گا تو میرے پیغمبر فرمان دے نے عبداللہ کیا تسی اس بات تے راضی نہیں ایک تائی سا میری امت دا تسی ہو گے جنت چھ حضرت عبداللہ فرمان دے نے اللہ اکبر میں اللہ پاک دا آمد دا نعرہ بلند کیتا خوشی نہ فرمایا کہ عبداللہ تسی اس بات سے راضی نہیں جنت دا تیسرا عیسیٰ امت محمدیات تسی ہو گے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عبداللہ کہنے لگا پھر میں کہ اللہ اکبر فرمایا عبداللہ خوش ہو جا کہ اس بات تے راضی نہیں دے جنت جڑیے ادھی جنت امت محمدیہ نڑ پری ہوئے گی ادھی جنت اللہ دے نبی فرماندے نے امت محمدیہ نڑ تسی پرنا میں تے پھر بولو نا جے آپ پرنا ہے جنت انشاءاللہ جنت ہی پرنی ہے نا سبحان اللہ تو میرے نبی فرماندے نے جنت جان والیاں 120 17 ہون گیاں قیامت نو 120 لینا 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 اب دیکھو نا لینے نا تہاڈی لینے چ مسجد دی ہے ایک صاف کنے کو بندے کھلو جاندے نے کیوں جی قاری عبدالقدوس صاحب میرا خیال ہے کہ 20 22 کھلوندے نے تے میرے سونےو حضرت آدم تو لے کے حضرت نوح تو لے کے حضرت ابراہیم تو لے کے حضرت اسماعیل تو لے کے حضرت یوسف تو لے کے حضرت یعقوب تو لے کے حضرت آدم تو لے کے میرے نبی تک جنتیاں نبیاں دیاں امتیاں دیاں 120 لینا ہونیاں نے کنیاں بولو سارے جنتیاں دیاں جنت جان واسطے ایمیگریشن ہو رہا ہے ایمیگریشن آویں دے نا ایئرپورٹ تو سویرے جانا ہے نا رضوان صاحب ایمیگریشن تے اللہ پاک نے ایمیگریشن کر کے نا انہوں ٹکٹاں جنتیاں دے کے ہتھاں چ تے کھلاریاں کھونا میں 120 17 جنتیاں دیاں متقین علی فروشن میں نے یزدانی صاحب یاد آ گئے میں ذرا اس طرح سے پڑھ دیا متقین علی فروشن بطائنها من استبرق وجن الجنتین دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان
120 لینا جنتیاں دیاں جنت جان واسطے کھڑیاں نے. توجہ ذرا میرے وال مستوال دے سا مستوال ہی ہے نا مستوالے وال ساتھیو 120 لینا دے اندر اسی بھی ہونا وے 120 لینا. ماشاءاللہ میرے برا نے 5000 دیتا. سبحان اللہ کہو انہاں لین جو کھلونا تساں بھی کھلونا کہو سبحان اللہ. 120 لینا جنت دیاں تے میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ جان دے جے کہ انہاں 120 لینا وچوں میری امت دیاں تسی کنے ہوو گے ساڈیاں امت محمدیہ دیاں لینا کنیاں ہون گیاں. تے میرے نبی دے صحابہ کہندے نے سونیا اللہ تے دا رسول جاندا. میرے نبی فرماندے نے او میرے امتیوں تے میرے صحابہ راضی ہو جاؤ 120 لینا وچوں کلیاں 80 لینا میری امت محمدیہ دیاں ہون گیاں. 80 لینا میری امت محمدیہ دیاں ہون گیاں. مبارک ہوئے کہو سبحان اللہ. اوے ہون نہیں سبحان اللہ کہنی قیامت نو کہنی سبحان اللہ. میں بھی راضی ہو گئے 120 لینا وچوں 80 لینا کنہ دیاں ہونیاں نے امت محمدیہ دیاں بلکہ کنہ دیاں ہونیاں نے ساڈیاں کہو نا کنہ دیاں ہونیاں نے ساڈیاں ہون گیاں. پھر میں کہاں متکئین علی فرش بطائنها من استبرق وجنى الجنتین دان فبأي آلاء ربکما تکذبان. میرے سونے سفارش نبی دی پھر بھی سفارش بولیے نبی پاک دی چلنی ہے. میرے نبی فرماندے نے 80 لینا اللہ پہلی لین ٹورے گا جنت دوسری جنت تیسری جنت چوتھی پنجویں جناب چلدیاں 80 لینا جنت دے بوئے تے پہنچ جان گیاں قطاراں بندیاں نے. ہن جناب تین ہیرے آئے ایک چاند آیا تے 2 ستارے آئے. ہائے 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 انج کر کے سجے ایک جناب اس دا ساتھی ہے ایک کھبے ساتھی ہے. اے سونا پیارا نبی دا سونا چہرہ رب دا لاڑا محمد آ رہے ہے صلی اللہ علیہ وسلم. اللہ دے نبی فرما دے نے 80 لینا میری انتظار دے اندر کھڑیاں نے تے جنت دا بوا کوئی کھلا سکیا. فرمایا میرے سجے صدیق ہوئے گا کھبے فاروق ہوئے گا. سبحان اللہ. میں صدقے تے قربان جاواں میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے میری تقریر مک گئی پریشان نہ 2-3 منٹ لگنے نے بس گل ختم. میرے آقا مکے دے اندر سجے صدیق تے کھبے فاروق میرے آقا مدینے دے اندر سجے صدیق تے کھبے فاروق. او لوگوں مینوں رب کعبہ دی قسم ہے اج میرے پاک پیغمبر اپنے روضہ پاک اندر ستے نے آرام پہ فرماندے نے صدیق دی قبر ہے تے فاروق دی قبر ہے. کل معاشر دا میدان لگ جائے گا حوض کوثر نبی پاک نو اللہ تعالیٰ تا فرمائے گا حوض کوثر تے بھی میرے پیغمبر تے سچے صدیق ہوئے گا کھبے نبی دے فاروق ہوئے گا. آج ابو بکر عمر تے نو چنگا نہیں لگدا مرنیا جنت کن جانا ہی. ایک ذاکر کہندا ہے جتھے حسین پاک دی قبر ہے نا اتھے رب نے 40 قبرہ جنت بنا دیتا ہے. 40 قبرہ چفیر دیاں سی کہنے من لینے انواز رسول نے اسی بھی مننے اسی حسین نال پیار کرنے کے نہیں کر دے. بولیے سونے کر دیو کوئی نہ. ہائے ہائے جتھے جناب حسین دی نبی دے نواسے دی قبر ہے اتھے 40 چفیرے دیاں قبراں او دی برکت نال نواسے رسول دی نال اللہ نے جنت بنا دیتا ہے. میں جی اسی بھی مننے ابھی جنت ہو سکدیاں نے کیونکہ نواسے رسول دی برکت ہے. یہ تے من لیا نواسے رسول دی برکت نال 40 قبراں جنت ہو سکدیاں نے تے جتھے نانے دی قبر ہے او ایتھے 40 قبراں نواسے دی قبر نال من نہیں کھلوتا ہے تے جتھے رسول اللہ نانے دی قبر مرنیاں 2 بھی نال نہیں مندا تینوں پھڑک پوے. ادھر ابو بکر ہے تے نال ہے عمر ہے ادھر 40 منیاں نہیں تے ادھر 2 دا انکاری ہیں. انشاءاللہ لترو پینے قیامت نو ویکھنا آسان ہے انشاءاللہ. ڈانگ اللہ نے حضرت عمر دا ہاتھ پھڑانی ہے پتہ لگ جائے گا پاکستانیوں کہ میں نبی پاک اسلام دے صحابہ دی گسا آئے کر رجب باٹے یہ دا بیڑا گرک ہوئے. انہیں صحابہ دی گستاخی کی تھی حضرت ابو سفیان دی حضرت امیر حمزہ دی رضی اللہ تعالیٰ نو جڑا نبی پاک دے صحابہ دے منہ کھول دے اللہ دی عزت یا شان یا اللہ پاک انہوں دنیا چی عزت دیں دے. ذلیل ہوئے گا تیری ذلالت دنیا دیکھے گی. میرے پیغمبر
نو ویکھن والیاں دے اوتے اللہ نے جنت حرام کر جہنم حرام کر کے جنت دے ٹکٹ دے دیتے نے. ظالمہ تو بھونکنا ہے. میرے نبی دا اتے تو لے کے اینڈ والے صحابی تک 1,80,85,000 میرے نبی دے صحابہ سارے جنتی نے. رجب بٹ انشاءاللہ تعالیٰ تیری ضلالت دنیا دیکھے گی. ماں کچھ ذات دیئے تے پیو کچھ ذات دے. اسی تیری ذات تے ٹیک نہیں کرتے, تو ذات صحابہ دی نو ہاتھ پایا. ظالمہ سی تاں تینو متنبع کرنے انشاءاللہ وقت قریب ہے. جڑا صحابہ کرام تے پھونکدا بے, جڑا صحابہ تے بکواس کردا بے, انہوں حکومت پکڑے نہ پکڑے میرا رب پکڑے گا. اور بولو حکومت پکڑے نہ پکڑے انہوں میرا رب, عمر تا رب, عثمان تا رب. اور ظالمہ عمر تے پھونکنا میں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے میں خواب آیا جنت ویکھ رہے ہیں, جنت ادھر جناب جنت ویکھ رہے ہیں تے جنت دے اندر ایک محل تے محل وچ حور وضو پہ کر دیے. جنت دے اندر محلے تے حور وضو پہ کر دیے. تے میں اندر قدم رکھے ہیں تے میں فرشتے جبرائیل فرشتے نو پوچھے ہیں آ محل کی دائے تے حور کی دیے تے اللہ پاک نو محبت کنی ہے صحابہ نال. فرمایا میرے سونے محبوبہ اے محل بھی تیرے عمر دائے تے حور بھی تیرے عمر دیے. رب نے پہلا نبی نو وکھا دیتا ہے کہ عمر جنتی ہے تے عمر دا محل رب نے میرے نبی نو دنیا تے وکھا دیتا ہے. کیوں وکھایا ہے کہ میرے نبی دے عمر تے نہ پھونکنا میں تے میں پہلے ہی اپنے نبی نو دس جنا میرے عمر دا محل کتھے وے, میرے عمر دا محل کتھے وے. اللہ پاک کو دعا ہے اللہ ساڑی توڑی حاضری قبول فرمائے. میرے پیارے ویر رضوان صاحب دا جانا اللہ منظور فرمائے. انہاں نو اتھے سانو بھی یاد رکھن دی توفیق عطا فرمائے. اور میں آخری جملے تے مکہ مدینے دی مطلب جڑی نظم ہے او دیتے میں اپنی گفتگو نو ختم کر رہا. انشاءاللہ آپ نے فرمایا میری امت دے 70,000 بندے بغیر صابو جانے نے جنت وچ. آخری سبحان اللہ 30 سیکنڈ نے, چلو کو 30 سیکنڈ ہو جو میں لے لوں گا تواڈے کولوں. میرے نبی نے فرمایا میری امت دے 70,000 بندے بغیر کے صابو جان گے. شفاعت موضوع چل رہا نا. تے جدوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے گل سنی ہے فرمایا ربا کوٹا بڑا تھوڑا ہے, میری امت لکھاں اندر ہونی ہے کروڑاں دے اندر. یا اللہ 70,000 بندے نہیں میری امت دا کوٹا ودا دے. فرمایا جا سنیا محبوبہ تیری امت دے جڑے 70,000 بندے ہون گے انہاں 70,000 وچوں ایک ایک ہزار دے نال میں 70,000 ہور بھیج دواں گا. فرمایا ایک ایک ہزار دے نال بولو کنے سبحان اللہ. ہون لاؤ ہاں کلکولیٹر یہ گل کتھے پیندی ہاں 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 1 2 3 4 لاؤ صاحب 70,000 ضربے 70,000 ضرب دیو نا ایتھے تے کلکولیٹر بھی جواب دے جانے. اینے نبی دے آپ امتی بغیر حسابوں جنت وچ جانا میں ایتھے کلکولیٹر بھی بولو جواب دے جانے نے آپ جنت تے جاواں گے. تے میں کلکولیٹر پھیریا تے نبی دے امتی بنے جڑے بغیر حسابوں جنت تے جان گے 4 ارب تے 90 کروڑ. 4 ارب 90 کروڑ میرے نبی دے امتی آپ بغیر حسابوں جنت میں جانا ہے. آنکھو بھابیو سبحان اللہ, پیار نہ کہہ دو سبحان اللہ. اللہ اللہ نبی میرے دا حوصلہ پڑھو اللہ اللہ نبی میرے دا حوصلہ بیریاں پھلے بھی چادراں بچھاؤں داریا. اللہ اللہ او کدی روندا سی بین کے او یاراں دے وچ او کدی روے کلا جا جا کے غاراں دے وچ. کنا احساس ہوئے کنا کنا او کنا احساس امت داسی پیر نو ساری عمرہ تا رب نو منوں داریا. اللہ اللہ اے کون آیا جد آیا باراں مسکرا پئیاں. تہاڈا ذوق نہ ادھے نال بھی تھوڑا ہو گیا تے میرا ذوق 100 نال بھی اتاں ہو گیا تے تسی نہ ہن کہندے نے گلا کھل گیا
تے ہون اینڈ ہو گیا لیکن آپ تھوڑا اینڈ پیڑا نہ کرو پیار نہ مزے نہ میں کہنا اللہ جاندہ ہے دوجی کمپنی نہیں بول دیئے تے ساڑھے پرا بول دے ہی نہیں میں تو انہوں مٹھیاں پر نامہ بولو اے کون آیا جد آیا بہاراں مسکرا پئی اللہ توڑا جنہ دیاں شادیاں نہیں ہوئیں اللہ انہاں دی دو دو کرے ہون آمین تیان نال کیا جے کرو کٹ نہ پوے اے کون آیا جد آیا سارے اے تسی پڑھنے نے جان چھوٹی میں دعا لے آتے چکنے نے ہون آپ ہی ویہ لو پاہمیں فجر تک اتھے میں نے بٹھائی رکھو آپ بیٹھے رکھو اے تسی پڑھو گے تو جان چھوٹے گی کیوں جی آج صاحب پڑھنا چاہیے تھا کہ جے میں ناد خاں پڑھے آتے تسی بھی تے ناد خاں پڑھو نا سارے پڑھو اے کون آیا میرے کاری صاحب کو نظر پئی ماشاءاللہ آج کیب شریف کی تھے ماشاءاللہ حضرت حافظ خان علیہ صاحب ماشاءاللہ اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے اے کون آیا جد آیا اور میرے نکر والے بھرا ماشاءاللہ انہاں دا کی نام جڑے نال کھانا کھان ڈے سن ماشاءاللہ سبحان اللہ کی نام ہے پائی ہاں جی پہاڑاں دا نام دسو جی پائی آسن صاحب ہاں جی تسی بھی نعت خان پڑھو اے کون آیا جد آیا بہاراں مسکرا پئیاں کھلنے پھل تے کلیاں آواز نہ سادہ رکھو میں نے اونج سواد ہوندہ کھلنے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں پڑھئے کھلنے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں جنہ راواں تو لنگ گئی سواری پیر مدنی دی او راواں بڑھ ہے او راواں بڑھ او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے حلیمہ نے جدو پڑیاں مہاراں مسکرا پئیاں حلیمہ نے جدو پڑیاں مہاراں مسکرا پئیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین میری دعائے بھائی رضوان صاحب نو اللہ تعالیٰ سو انہاں دی کل 6 بجے دی ماشاءاللہ